تے اے سنیا جے گل مسجد نبی ہے۔ اچھا بھی فرض نماز مسجد چ کیوں لے آندی؟ جڑا میں نقطہ سمجھاؤں دیاں بولو فرض نماز مسجد چ لے آندی سی کندھے نال کندھا ملے، دلاں نال دل ملن، ایک دوسرے دی خبر گیری رکھن، یک جگتی اتحاد ہوئے، پوری دنیا دا کفر سمجھے مسلمان سیسا پلائی دیوار ہے، اج بھی ایک کے کل بھی ہے۔ ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نہ، مگر کلمہ پڑھ کے دسو بھئی جیڑی قوم فرض نماز پڑھ کے ایک دوجہ دیاں چگلیاں تے ضرور کرے تے خبر گیری نہ رکھے بھی تیرے بچے جوان تو نہیں شوگر ہو گئی خیر کی کدی پوچھیا ہی نہیں؟ کنے نمازیاں نے نمازی نے پوچھا بابا تو 8 دنوں چکو سوٹ پا کے آیا تیرا سوٹ نہیں ہے گا؟ انہوں سوٹ بنا کے دیتا۔ یہ تے بھائی آپ 10,000 تک کوٹ پاندے تے جڑا مولوی اگے نماز پڑھاندا ہے وہ دی 200 دی کوٹی لنڈے دی نہیں ویکھ دے بھی میرے پیشوا دی مینوں خبر نہیں، مینوں دائیں بائیں دی کی خبر نہیں۔ جنہوں اپنے موت میں ایک پنڈ پوچھیا بھی کنیاں مجھاں نے تہاڈے کہندے جی 100 مجھاں ہونیاں پنڈ چ تے میں کہا مولوی نوں دودھ مول دیندے کہ مفت ہے جی مول تے میں جڑے بولی کتے رکھے جے گٹریے انہاں نوں پھر چوک میں کہا ویلیاں کتیاں نوں مفت پہ آوندے جے جڑا تیرے نبی دے مسلے دے تے نوکری کرے انہوں مول دیندے تو مولوی بول پہ آندا مولوی جی مینوں مولوی خالص نہیں لبدا تے وہ بابا آندا اٹھ کے اتادنی خالص دے دے نوں ٹٹیاں نہ لگ جائے ہے حالات جے نالے چوری نالے سینہ دو بھائی امین ہے اے 2 گھنٹے قسمیں لنگے ٹائم دا پتہ نہیں اور تھکے تے نہیں جے ہاتھ کھڑے کرو مینوں پتہ لگ گیا یہ تے بھائی تھک دے ہی نہیں 11:15 ہو گئے تو تھکنی نہیں تے کئی مطلوب توجہ میرے عرض کرنا چاہ رہا کنے بندے وعدہ کر دے اسی اپنی مسجد دے امام نو دودھ مفت دیواں کران گے کرو اج وعدہ مینوں پتہ لگ ویکھ لو ہن کئیاں منہ کے کپڑے لے لے کئی قسمیں ویکھ لو میرے بھائیوں اپنی پنڈ چ 100 مجھ رکھ کے امام دا خیال نہیں کرنا تے کرنا کدا تعاونوا علی البر والتقوی نیکی دے کام چ تعاون کرن والا بندہ تقوی والے دی سب چ شامل اللہ جاندہ نہ کریا کر میرے ویراؤ میری یہ بہنیں تمہیں دھیان نہ سن لاؤ جڑی قوم اپنے پیشوا دی خبر نہیں رکھ دی انہیں سجے کھبے دی کی خبر رکھنی ہے